لو جی، سب توں پہلاں اسیں خریداں گے ایتھوں اپنے واسطے کیپ، تے فیر کیپ پا کے جناب اسیں چلاں گے اپنی منزل دی طرف۔ میں دو کیپ دیو سانوں اچھی اچھی۔ کیا بات ہے۔ ایہہ ہادی صاحب تہاڈی کیپ، اوہ والی کیپ دیو۔ ہادی ٹھیک ہے۔ لو جناب، کیپ کر لئی اسیں تبدیل تے ہن چلنے آں جی اسیں اپنی منزل دی۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ اج پاکستان دا 77واں جنم دن ہے جناب، تے پوری قوم ملی جوش و جذبے دے نال اج دے دن نوں کر رہی ہے سیلیبریٹ۔ تے اسیں جناب آئے آں اپنے شہر دے اندر، تے شہر دے وچ ماشاءاللہ بہت رونق ہے، لوکاں دے وچ جوش و جذبہ، ولولہ جیہڑا اوہ جناب پایا جاندا ہے۔ تے ہر طرف جناب ملی نغمے لوکاں دے لباں دے اپر نیں۔ من چلے جناب پارکاں دے وچ مختلف جگہ دے اپر جا کے تے جناب 14 اگست نوں کر رہے نیں سیلیبریٹ۔ تے اسیں وی جناب آئے آں 14 اگست سیلیبریٹ کرن واسطے سیالکوٹ دے مختلف حصیاں دے وچ۔ تے انشاءاللہ اج تہانوں سیر کرواواں گے اپنے سوہنے شہر سیالکوٹ دی۔ تے چلو جناب چلنے آں اپنی منزل۔ ایس ویلے جناب اسیں موجود آں گھنٹہ گھر چونک دے وچ، تے ماشاءاللہ بڑا خوبصورت گھنٹہ گھر۔ تے ایتھے جناب ہر طرف لوکاں دا رش جیہڑا اوہ لگیا ہویا، کثیر تعداد لوکاں دی جناب 14 اگست نوں منان واسطے ایتھے آئی ہے، اپنے ہیروآں نوں جناب سلوٹ پیش کرن واسطے ایتھے جناب لوک موجود نیں۔ تے دیکھ سکدے ہو جناب کس قدر جناب ادھر رش جیہڑا وے اوہ عوام دا پایا جا رہیا۔ لو جی، اسیں پہنچ گئے جناب فاطمہ جناح پارک دے اندر۔ سب توں پہلاں اسیں لاں گے ٹکٹ گھر چوں ٹکٹ۔ بڑا ماشاءاللہ لوکاں دا رش جیہڑا جی اوہ لگا ہے۔ ٹکٹ لین والے دی وی لائن جیہڑی نا فل لمبی لگی ہے۔ لے لئی ٹکٹ؟ دکھاؤ جی ٹکٹ دوستاں، ٹکٹ دکھاؤ۔ ایہہ ٹکٹ جناب اساں لے لئی، 40 روپے the price. Ticket لین توں بعد جی اسیں جا رہے آں پارک دے اندر۔ جوں ہی پارک دے اندر داخل ہو گئے جی، اسیں داخل ہو گئے۔ پارک دے اندر اسیں داخل ہو گئے تے ماشاءاللہ خوبصورت فاطمہ جناح پارک، بہت جناب لوکاں دی تعداد جشن آزادی نوں منان واسطے جناب ایتھے موجود ہے تے لوکاں دی خوب گہما گہمی جیہڑی ہے نا، ایس ویلے پارک دے وچ ویکھن نوں ملن ڈئی ہے۔ تے ساڈے نال کجھ ساتھی نیں جی، تے ساتھی ساڈے ہجے کجھ پچھے نیں، انشاءاللہ جوں ہی آندے نیں اوہناں دے نال وی اسیں کرنے آں جی گل۔ فیملیز جناب دھڑا دھڑ جیہڑے نا پارک دے وچ آئیاں نیں اور خوب لطف اندوز فیملیاں ہو رہیاں نیں۔ ایس طرح جناب موت دا کھوہ لگا ہے، ارشد ببر شیر موت دا کھوہ۔ تے ایس ویلے جناب پہلا شو جیہڑا نا اوہ ختم ہو گیا۔ اسیں بھئی ذرا انٹرٹین کراں گے، پھیرا تراں گے تے اس توں بعد جناب اسیں کتے بہہ کے ریسٹ کر کے کچھ کھاواں پیاں گے۔ میں سب کتے ادھر نوں چلیے۔ آؤ جی، جھولا دکھانا جی دوستاں نوں۔ ماشاءاللہ، پتہ نہیں کیہڑی بلا وے جھولا، جھولا کی اوہ بلا ہی نظر آن ڈئی ہے۔ آ چلنے جی، اس طرف دیکھ سکدے ہو، بڑا جناب انوکھی قسم دا جیہڑا جھولا اوہ لگا ہے۔ ہاں جی، کس کے اوپر جھولا لینا آپ نے؟ آگے جا کے دیکھتے ہیں، یہاں تو بچوں والے ہیں۔ چلیں وہ دیکھتے ہیں۔ ڈسکوری ہے، ڈسکوری۔ یہ خطرناک ہے، یہ ڈسکوری جھولا لگا ہوا جی سامنے۔ ایہہ جناب۔ بے دھڑک ہو کے جیہڑے نا بچے ایہنوں کرن ڈئے نیں جناب انجوائے، تے سانوں وی بڑا ہی مزہ آ رہیا جناب۔ جینٹس کے اندر جان دا رستہ جناب اس طرف۔ اچھا، میرے جیسا ویاہ کرانا سی۔ وعلیکم جی، کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ او ماشاءاللہ، آزادی دا دن ہن منان ڈئے ہو۔ آہ دیکھ سکدے ہو ماشاءاللہ جی، کنا خوبصورت سٹائل جیہڑا نا نوجوان نے بنایا۔ جان لگا وے ایتھے نشانے بازی کرن لگا، بندوق لے کے تے سامنے غباریاں نوں پھاڑے گا۔ اگر چھ غبارے، اگر چھیاں دے وچوں دو اگر پھوڑ دیندا ہے تے کوئی پیسہ نہیں دتا جائے گا۔ خان صاحب دی طرفوں 1000 انعام جیہڑا ایہناں نوں دتا۔ ہادی صاحب ہن پیسے دین گے۔ استاد جی، 10 روپے کٹ لو، 40 واپس دے دیو۔ چاچو جی، تنے نشانے۔ بندہ ایماندار ہے جی، 200 روپیہ ہادی نے غلطی نال دتا ہے تے اوہناں 100 وی واپس کیتا تے 50 روپے وی۔ Thank you جی۔ کافی جناب اساں گھم پھر لیا وے تے ہن اسیں کولڈ ڈرنک جیہڑی ہے نا اوہ لے کے تے پانی پیاں گے جناب، پیاس جیہڑی ہے بہت زیادہ لگی ہوئی ہے۔ ایہہ جناب بڑی خوبصورت چھوٹا جیہا کھوکھا جیہڑا نا لگا ہے تے ایتھوں پانی جیہڑا۔ آپ نے کہا وہ ڈیو والی دے دو۔ ڈیو دے، ڈیو دے۔ کر کے انہوں نے کولڈ ڈرنک دی ہے ہمیں 20 روپے کی، قیمت اس کی زیادہ ہے، لیکن کہہ رہے ہیں آپ کے لیے اسپیشل 20 روپے۔ شکریہ جی۔ یہ تو بڑی آرام سے کھل گیا۔ حاجی صاحب، پیو جناب، مزے لو، انجوائے کرو۔ لو جی، جیہڑے ساتھیاں دا سانوں انتظار سی، اوہ آ گئے نیں۔ تے ایہہ دیکھ سکدے ہو جناب، میرے بیک سائیڈ دے اپر کھڑے نیں جناب احمد بھائی۔ کی حال ہے جی، ٹھیک ہو؟ اوہناں دے جناب نال دوست نیں تے کافی دیر دے جیہڑے نیں اسیں ایہناں دا انتظار کرن ڈئے ہاں تے اسیں ایہناں نوں ہن لے کے چلاں گے جی اگے دی طرف تے اگے دے جیہڑے اپنا پارک دی صورتحال ہے، تہانوں دسنے آں۔ ماشاءاللہ، پارک دے وچ لوکاں دی کافی تعداد جیہڑی ہے، اوہ ایس ویلے موجود ہے۔ کافی رش ہے پارک دے وچ۔ اسیں جہاز تے بہنا پسند کراں گے ڈاکٹر صاحب۔ کیہڑے تے؟ جہاز کیہڑا؟ باہر جان والے۔ باہر جان والے۔ جیہڑے ایتھے پارک چ کھلوتے نیں؟ نہیں، جیہڑے پارک چ کھلوتے نیں۔ ایتھے اوہ جہاز کوئی نہیں ہے۔ ایہہ گل اے، جاواں گے باہر تاں نال ہی تے گھر دے نہیں باہر جان دیندے آ۔ چلو جی، تہانوں بٹھانے آں کسے جہاز تے، ویکھنے آں جہاز۔ وہ چھوٹے بچے۔ ایتھے نظر تے کوئی نہیں آ رہیا۔ جیہڑیاں پینگھاں، نوجوان پینگھاں دے اپر جھولے لیندے ہوئے۔ کیا بات ہے۔ مزے لین ڈئے نیں جناب، آزادی نوں خوب جیہڑا نا اوہ کرن ڈئے نیں انجوائے۔ گول گپے، پانی پوری، پاپڑ چاٹ، برگر ہے، بہت سارا لیز ہے، چکن برگر۔ نہیں کھلائے گا تو ہم آپ کا چالان کاٹ دیں۔ اس کا چالان کاٹ دے تو 1000 کا۔ لو جناب، ٹھنڈی ٹھنڈی کولڈ ڈرنک آ گئی۔ ایتھے بیٹھ کے اسیں جناب سب توں پہلاں زبردست لیز ایہہ کھاواں گے۔ نال جناب پیپسی تے ڈیو۔ ایہہ جناب پیاں گے۔ ایہہ جناب ساڈے ادھر آ گئے، سانوں ویکھ کے دوڑ گئے نیں۔ چلو جی، میں کہیا پاؤ پانی جلدی جلدی پاؤ، شام ہوندی جان ڈئی، فیر ہور بڑے کماں جانا۔ جی زبیر صاحب، کیسا لگا پارک چ آ کے؟ جی، ہلے تے گھم پھر رہے ہاں، ہلے تھوڑا سا ہور گھماں گے تے فیر تہانوں دساں گے۔ اچھا، انجوائے ہی کرنا ہے۔ ہاں جی۔ اس توں بعد کی پروگرام ہوئے گا؟ کیہڑی سائیڈ ول نکلنا؟ اس ٹائم جاواں گے اندر جھولیاں ول۔ چلو جی، ایہہ جناب۔ لینا لونا کوئی نہیں ہے ڈاکٹر صاحب؟ جی، جی۔ لینا لونا کوئی نہیں ہے، بس ویکھنے ہی نیں۔ نہیں، نہیں، بالکل جی، ویکھو جس طرح تہاڈا دل کردا پیو۔ ایہہ جی کسے بندے نے بٹن دبا دتا تے اپنے آپ ہی دوڑنا بھجنا شروع کر دتا اے، نال ہی بٹن بند۔ ایہہ جناب 100 توں بغیر سواریاں توں دوڑن ڈئے۔ ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا، اور جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لین، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔